السلام علیکم۔ اچھا جی، بلدیاتی نمائندے پگاں نوں تے کڑتیاں نوں مایا شایا لا لو، حلقہ بندیاں کر دتیاں گئیاں وا۔ ہن الیکشن جیہڑے آ اوہ بہت جلد ہون جا رہے آ۔ پہلے پورے شہر دا نا اک میئر ہوندا سیگا، اوہناں نے کہیا جی ایہہ رولا ہن نہیں جے رہنا۔ ہن پورے شہر دے پنج میئر تے 10 ڈپٹی میئر ہون گے۔ ایہناں دی حلقے دی ونڈ جداں جداں کڈھی ہے نا، اوہ تہانوں پہلے دس دیواں، فیر اگے جا کے مزید ایہدے اپر گل کراں گے۔ پورے شہر نوں جیہدے وچ تحصیلاں تحصولاں پا کے نا، اوہ تہانوں میں گل دسن لگا۔ ہن جناب پورے شہر نوں ٹاؤن کارپوریشن، تحصیل کونسل، میونسپل کارپوریشن تے میونسپل کمیٹیاں دے وچ تقسیم کر دتا گیا۔ سب توں پہلے آپاں ٹاؤن کارپوریشن دی گل کردے ہاں کہ ساڈے شہر دے ٹاؤن کیہڑے کیہڑے تے کنے ہون گے۔ پنج ٹاؤن ہون گے۔ سب توں پہلے آ گیا جی جناح ٹاؤن، لائلپور ٹاؤن، سمن آباد ٹاؤن، علامہ اقبال ٹاؤن، مدینہ ٹاؤن۔ آہ پنج حصیاں دے وچ ساڈے شہر نوں تقسیم کر دتا گیا۔ ایہناں پنجاں دے الگ الگ میئر ہون گے تے پنجاں دے الگ الگ دو دو ڈپٹی میئر ہون گے۔ شہر توں نکل کے آپاں اوہناں تحصیلاں نوں چلدے ہاں کہ تحصیلاں دی ونڈ جیہڑی آ نا، اوہ کداں کداں بنائی آ۔ تحصیلاں دی ونڈ توں بعد فیر تحصیلاں دے وچ ایہناں نے کمیٹیاں بنائیاں وا، اوہناں دی ونڈ وی تہانوں دسدے ہاں۔ سب توں پہلے جیہڑی تحصیل کونسل آ، اوہ صدر ہوئے گی، فیر جڑانوالہ ہوئے گی، سمندری ہوئے گی، تاندلیانوالہ ہوئے گی، چک جھمرہ ہوئے گی۔ ایہناں دا وی ایسے طرح اک اک میئر ہوئے گا تے نال دو دو ڈپٹی میئر ہون گے۔ تھوڑا جیہا ہن کمیٹیاں ول چلدے ہاں، ہلے بہت ساریاں گلاں باقی نیں جیہڑیاں بلدیاتی الیکشن دے حوالے دے نال میں تہاڈے نال کرنیاں وا تے ایہنوں غور دے نال سننا وا۔ اگر کسے نوں ساڈیاں ایہناں گلاں تے اعتراض ہووے تے سانوں کچھ نہیں کہنا، اپنا اعتراض لکھنا وا، جا کے الیکشن کمیشن نوں دینا وا، اوہناں نے جناب اوہدے اپر فیصلہ کرنا وا۔ اسیں اوہ وی تہانوں دساں گے بعد دے وچ، لیکن ہلے سانوں کچھ نہیں کہنا، اسیں تہانوں پہلے ہی دسدے پئے ہاں۔ ایہہ جیہڑیاں حلقہ بندیاں وا، ایہہ غیر حتمی آ۔ ایہناں دا اعلان حتمی طور تے 10 اگست نوں کیتا جائے گا۔ تحصیل کونسل توں باہر نکلدے ہاں، ہن آپاں گل کردے ہاں میونسپل کمیٹیاں دی۔ میونسپل کمیٹیاں دی تعداد اینی وڈی آ، یعنی کہ 10 میونسپل کمیٹیاں جیہڑیاں نا، اوہ بنا دتیاں گئیاں وا۔ سب توں پہلے کھوڑیانوالہ، چک جھمرہ، دھاندلہ، سدھار، ڈجکوٹ، مامو کانجن، تاندلیانوالہ، بچیانہ، ستیانہ، مکھوآنہ۔ تہانوں ایداں ہی لگ رہیا ہونا وا کہ جیویں میں کنڈکٹری کردا رہیا۔ ایداں دی گل کوئی نہیں ہیگی، صرف لائن سر نام لکھے سیگے، کیونکہ اسیں فیصل آبادی آں، لاگے لاگے دے علاقے آ، ایہہ سانوں آندے آ تے روانی دے نال میں پڑھ دتے آ۔ بالکل ایہہ سوچن سمجھن دی ضرورت نہیں ہیگی کہ اسیں ایہہ کہندے نیں، جان دیو، جان دیو استاد جی، ایداں دی گل نہیں ہیگی۔ لیکن تسیں وی جان دیو، ہلے گل مکی نہیں ہیگی، ہلے گل کر رہے ہاں میونسپل کارپوریشن دی۔ دو میونسپل کارپوریشن جیہڑے آ نا، اوہ وی بنائے گئے آ، میونسپل کارپوریشن جڑانوالہ، میونسپل کارپوریشن سمندری۔ ایہہ گل ایتھے نہیں رکی ہیگی، پورے ساڈے فیصل آباد نوں 23 حصیاں دے وچ ونڈ دتا گیا وا، جیہدے وچ جناب سب توں پہلے ٹاؤن کارپوریشن ہیگی آ، تحصیل کونسل ہیگی آ، میونسپل کارپوریشن ہیگی آ تے اوہدے نال میونسپل کمیٹیاں ہیگیاں وا۔ ساڈے ذرائع دا کہنا وا کہ ایہناں ساریاں کمیٹیاں دے، ایہناں سارے ٹاؤناں دے اک اک میئر تے دو دو ڈپٹی میئر ہون گے۔ یعنی کہ اگر 23 حصیاں دے وچ ونڈ دتا گیا وا تے 23 میئر ہون گے فیصل آباد دے۔ اگے اک میئر تے باقی ہور ہوندے سی، لیکن تھوڑے جیہے ہوندے سی۔ ہن 23 میئر ہون گے تے 46 ڈپٹی میئر ہون گے۔ اگے councillor, labour councillor, general councillor, lady councillor, ایہناں دی تعداد جیہڑی ہے نا، اوہناں دا اندازہ تسیں ایہناں ساریاں گلاں توں لا لینا۔ لیکن فیر میں اینڈ تے کہواں گا، اگر کسے نوں ایہناں ساریاں کمیٹیاں دے اپر یا ٹاؤناں دے اپر اعتراض ہیگا وا، فوری طور تے اپنے اعتراض الیکشن کمیشن نوں جمع کرواؤ، تاکہ اوہ 10 اگست تک اپنا فیصلہ کر کے حتمی فہرست لا دین تے الیکشن ہون تے اختیارات جنے وی آ سارے نچلی سطح تے آن تے اپنے بوہے تے آ کے اپنے مسئلے حل ہو جان۔ بہت شکریہ۔